كريم شان دي رجيب عبد الله بن عباس مزار سرنا سوپ طائف کے داغن چار چا پیرا دیوالو ندی گیٹ ورتا نشتا زب دیوال برکے ناستو ما ما پا دا وقت کے یاسین تلاوت چالو کرو ما تملگر ویدا ولو ویدا دا منقبتو ناس دی دا سوک دے ما ورتا ویدا غیب ابن عباس دے زما پیغمبر سر بے لوٹا گرزولا زما پیغمبر سر بے لوٹم گرزولا زما دا پیغمبر خدمت بے کولو امام الانبیاء ورتا دعا اکرا استاد جی دعا کئی استاد جیم جناب محمد الرسول اللہ دے ارشاد فرمائی ارشاد فرمائی اے پروردگارا اے پروردگارا اللہم فقہ فی الدین اللہ دے ابن عباس لف دین کے فقاحت ورکا دا دعا امام الانبیاء اکرا دے ابن عباس دا وفات وقت را دے پدغ طائف کی جاؤ مسجد ابن عباس سرا چغکل وفات شو کفن ورلا ورکڑے شو کفن تینا تاو شو غسل ورلا آغا ملگرو ورکو دے چامخ کی چھو وفات شو قبر تے تیار خدے جنازہ بگی گی اچانک یو مرغے راغلا او دے کفن تا دن نشوا ہر راوی وی چھے غا مرغے تو تو باندی منگن دلی دلے دو دنیا صحابہ والار دی تابعین والار دی اگا مرغے پو تو چان دلی دلے وی دد کفن نا چکل قبر کی کی خودو پی تبع کی خودے دا قبر نا آواز راغے یا ایتوہ النفس مطمئنا اے نفس مطمئنا ارجعی الى رب کے لار شخف الپروردگار طرف دا راضیتا مرضیا راضی کون کے اللہ لا بخبل بند مرازی فدخلی فی عبادی داخل شاہ زما بندگانو کے ودخلی جنتی او زما جنت تا داخل شاہ لار شاہ سبحان اللہ قبر تلارو دنیا والا تا دفرشتو بجبا اللہ او خول چدا حامل قرآن دے قرآن ولون کے دے زندگی قرآن سرا تیر اگڑا ما ورلا بدل دا ورکنا چی قبر تلارو خبر میں در کرو چی دے جنت تاو رسیدو رضی صدیق اکبر رضی اللہ عنہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بارک امی جان دی تپوس کری ورطوری اے بچیا حال دی سدے بیٹے ابو بکر ذرا اپنی حالت بتاؤ جواب ورکے امی جان مجھے چھوڑو مجھے محمد الرسول اللہ کی حالت بتاؤ مور کافر ادا غور دوئی بچیا اے جدی اخبر استاز پا وجہ خدا سر ادا کار شوئے دے دا محمد الرسول اللہ پا وجہ خدا سر ادا کار شوئے دے بچی ادا تسوئے آغا ورطوئے امی جان میری بات بھی غور سے سن لو اے زمان می جان زمان خبرم غور سر وورا چی سن پوری ما پدی خبل استر گوان دی خبل استاد مکرم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح سالم نوی لیدلے اے موری زمان دید اللہ پزاد باندی قسمی نبن ورائے زمان دخلی نہ تیری گی حلق نہ تیری گی نبو بوریو بھوٹ زمان بدن تزی مورم کو یشوا چدا دا پیغمبر صحیح عاشق دے دا پی امام الانبیاء مین دے موری درپ دربان دی کرزی ابو بکر ورطر امی جمیلی للار اشا امی جمیلہ با ما محمد الرسول اللہ بوزی امی جمیلہ مختصر ویل غوارم چا غیرہ وستا اگی باندے ابو بکر یولا سی خیدے یو بی پوم الخیر باندے خیدے جناب محمد الرسول اللہ درباری اتھر تے ابو بکر داری ارکم تاو رسولو بے ہوش اپروتے دے امام الانبیاء دستر گو اوخ کے دا ابو بکر پا مخ باندے پریواتی شادر مقامم دے رجیب دے استازم عجیب شاگردم عجیب تو پیغمبر شاگردان خوڑی رجیبا حضرت فاروق اعظم چکلا بولولو فیروز پچھڑو باندی پا خیٹ کی ہوالو خیٹے مشرے دا کل میں مشرے دے چکلا عبداللہ بن عمر وی منگا پہر ورکول چکل بے اس کل پا کلمو با واپس دا سے باہر را دویشو وی منگا اویریدو وی زمان پا پتون باندی سر پروتے عبداللہ بن عباس را وقتو ورتوے بن عباس لار شاہ باہر و گورا چی زمان قتل کے سوک سوک شریک دی اگر دیر وقت بعد واپس را دے تفتیش
نباد واپس راغے اے عمر اے دا اللہ دا رسول ملگریا ما چی سمرا معلومات اگرل ساتھ قتل کے صرف ابو لولو فیروز دے اغب چلو والد مغیر بن شعبہ غلام دے بلچا پتا گزار نہ دے کرے او ابو لولو چی دے دا مشرک دے مجوسی دے ورتے وی دا مجوسی دے اغب قتل کرے اغب در باندے گزار کرے دے امیر المومنین عمر عبداللہ بن عمر ایسو اے دے اغب ایسا ما کل پتن باندے سر فروتو سر اعلان دے پریوتو چلے کلا شکرن للہ الحمدللہ اللہ سالاک لاک شکر دے ما ورتوی چی بابا جانا امیر المومنین دیزے کی مریگی او غدر توی چی تمجوسی وجلے تشکریہ دسادا کے فاروق اعظم ورتوی شکر دے دی ادا کو ما چنن فاروق اعظم دیر خوشحال دے نن عمر دیر خوشحال دے چی زماد قتل پا باپ کی با مسلمان جہنم تنزی او دا پیغمبر شاگرد کما کما ادا دی بیان کم اے دا پیغمبر شاگردانو کما کما ادا بستا سو خلق بیان ای خبیب بن عدی سلیت خیجولو 40 نوجوانانو زن سر نیزی پلاس کی نیولی دی او خبیب بن عدی تداوی لیشو چی دا سلویخ نیزی بستا دا بدن ندی آر پارکی پا جوندون باندی تبا پا سولے زوڑن دے مشرکین وردوی یو بی یو سودا کو خبیب بن عدی وردوی سا سودا وی سودا صرف دا دا چھ تب پا خلا صرف دا الفاظو ہے چھ کاش نن پا سولے زما پا زی محمد الرسول اللہ خطلے بے